شہر مدینہ ہوے ہوے کہ نہ ہوے ہوے کہ نہ ہوے ایک دفعہ باہر والے ساتھی بھی کہہ دے ہوے کہ نہ ہوے شہر مدینہ ہوے روضے دی چھا ہوے جھڑی اے میری یادی سوہنے دا ناں ہوے شہر مدینہ ہوے روضے دی چھا ہوے جھڑی اے میری یادی سوہنے دا ناں ہوے شہر مدینہ ہوے باب سلام ہوے مواجہ شریف ہوے باب سلام ہوے مواجہ شریف ہوے اکھیاں دے سامنے سونا صدیق ہوے باب سلام ہوے مواجہ شریف ہوے اکھیاں دے سامنے سونا صدیق ہوے اکھیاں دے سامنے سونا صدیق ہوے جنت البقیع وچ جنت البقیع وچ قبر دی تھاں ہوے جدوں چاہتا ہے ذرا ہاتھ اٹھا کر کہے سبحان اللہ جڑی اے میری یادی سونے دا ناں ہوے جڑی اے میری یادی سونے دا ناں ہوے شہر مدینہ ہوے مدینے دی اذان ہوے ماہ رمضان ہوے اللہ ہم سب کو لے لے کہہ دے آمین مدینے دی اذان ہوے ماہ رمضان ہوے بندہ ہوے عثمان آباد دا تے سونے دا مہمان ہوے مدینے دی اذان ہوے ماہ رمضان ہوے بندہ چکوال دا تے سونے دا مہمان ہوے بندہ ہوے قرآن دا تے سونے دا مہمان ہوے روزے دی مشہور ہوگا کہ فلاں بندہ سبحان اللہ نہیں میرا دعویٰ تو نہیں ہے لیکن میرا یقین ضرور ہے کہ اب جو شعر میں پڑھنے چلا ہوں میرا یہ شعر سن کر اگر وہ تڑپ کر سبحان اللہ نہ کہے تو پھر آپ کے لیے کیوں کیونکہ میں ان ہستیوں کا ذکر کرنے چلا ہوں جن سے آپ بے پناہ محبت کرتے ہیں اور آپ کی محبتوں کا اندازہ میں شعر کے ختم ہونے پہ لگاؤں گا اگر بات دل کو لگے دل اجازت دے تو دونوں ہاتھ اٹھا کر اپنی محبت کا اظہار کیجیے گا شیخ سنیے گا عمر بچ عمر ہوے دل بچ علی ہوے میرے علی بات پہ توجہ کیجیے گا اگر کوئی خاموش رہا تو بڑا دکھ ہوگا عمر بچ عمر ہوے دل بچ علی ہوے عمر بچ عمر ہوے عمر وچ عمر ہوے
ماشاء اللہ ماشاء اللہ. قصہ تمام ہوئے وجہ میری طرف حضرت کی زیارت بھی کیجیے اور کلام بھی سماعت کیجیے. قصہ تمام ہوئے زندگی کی شام ہوئے ہوے ہوے ساتھی